بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدنا علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا ان من ازواجکم وَأَوْلَادِكُمْ عَدُوٌّ لَكُمْ فَاحْذَرُوهُمْ عن أسامة بن زيد قال قال رسول الله صلى الله عليه وسلم ما تركت بعدي فتنة هي أضر على الرجال من النساء دعا ہے میری تجھ سے اے میرے الہ، دعا ہے میری تجھ سے اے میرے الہ، تو ہمیں نیک بندوں کا ساتھی بنا، ہم خدمت کریں دل سے اسلام کی، ہمیں قرآن پڑھنے سننے کی دے توفیق بھی، ہم چمک کر کریں، ہم چمک کر جہاں میں اجالا کریں، بس تیرے نام کا ہی بول بالا کرے، تو ہو جائے راضی میرے کام سے، میرا ہو ہر کام پورا تیرے نام سے، رضا کرتا رہے ہر دم بلند حق کی صدا، کر پوری میری تو یہی التجا، اے میرے الہ، اے میرے الہ، تو ہمیں نیک بندوں کا ساتھی بنا، آمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام امام کائنات، امام کل ختم الرسول، انسانیت دے معلم اعظم
کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ محترم بزرگوں، عزیز ساتھی اور نوجوان بھائیوں، با حیا با پردہ واجب الاحترام اسلامی روحانی ایمانی ماؤں اور بہنوں، آج مرحا 16/6/2017 دا عظیم الشان رمضان المبارک دے تیسرے خطبہ جمعۃ المبارک دا عنوان جہنم میں عورتاں زیادہ کیوں؟ یہ عنوان بڑا ہی انوکھا عنوان ہے کہ جہنم میں عورتیں زیادہ کیوں؟ یہ عورتاں ساڈیاں ہی ماواں تے بھیناں نے، یہ بیبیاں ساڈیاں ہی بہو تے بیٹیاں نے، اور سانو فکر ہونی چاہیے کہ قاری رضا نے عنوان بڑا عجیب رکھے ہے کہ جہنم میں عورتیں زیادہ کیوں؟ آخر اس وجہ کی ہے؟ یہ عنوان کیوں رکھے گئے؟ جہنم دی شولیاں والی بھڑک دی ہوئی اگ، غضبناک اگ، او دے اندر او کیڑیاں عورتاں ہونگیاں جیڑیاں اس اگ وچ جان گیاں؟ انہاں عورتاں دا قصور کی ہوئے گا؟ او کس گناہ دی وجہ دے نال جہنم میں زیادہ جان گیاں؟ انہاں دا جہنم میں جان دا سبب کی ہے، وجہ کی ہے؟ غور نال آج دا عنوان سنو۔ مسلم دی روایت حدیث حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، کہہ دو رضی اللہ تعالی عنہ، روایت فرماندے نے کہ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما ترکت بعدی فتنتن یا اضر علی الرجال من النساء، فرمایا سب تو زیادہ فتنہ عورتاں دا فتنہ ہے، اللہ میرے بعد تمام فتنیاں وچوں مرداں واسطے سب تو زیادہ فتنہ عورتاں دا فتنہ ہے۔ اللہ اکبر۔ محبوب دی وجہ کی ہے؟ عورتاں دا فتنہ کیوں؟ فرمایا اکثر خرابیاں تے بربادیاں انہاں دی وجہ دے نہ ہوندیاں نے، لوگ اپنی عورتاں دے پیار محبت دے اندر گرفتار ہو کے شریعت محمدی دے خلاف، قرآن و سنت دے خلاف سارے کام کرن گے۔ عورتاں دی ہر بات منی جائے گی، جائز ہو یا نہ جائز ہو۔ اللہ اکبر۔ اٹھاؤ بھائی موبائل کدھر؟ سیلفی صاحب اندر آؤ ذرا۔ سیلفی صاحب نے بلاؤ۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد
خطبہ پڑھیا بالکل ٹھیک سی، انہوں صحیح کرو۔ میرے تو تاڑے محبوب پیغمبر جناب محمد کہہ دو اچھی آواز نہ صلی اللہ علیہ وسلم، جتے پہلے سی اتھے سیٹ کر دو اور بارہ انہوں سیٹ کر تھوڑا جا۔ آقا علیہ السلام فرماندے نے اکثر تمام فتنے وچوں مرداں وات سب تو زیادہ فتنہ عورتاں دا ہے۔ انہاں عورتاں دی وجہ دے نال اکثر خرابیاں تے بربادیاں ہوندیاں نے۔ لوگ اپنی عورتاں دے پیار محبت دے اندر گرفتار ہو گئے، شریعت محمدی دے خلاف، قرآن و سنت دے خلاف بہت سارے کم کرن گئے، عورت دی ہر بات منن گئے، چاہے جائز ہووے چاہے ناجائز ہووے۔ اللہ اکبر۔ پھر فرمایا عورت دے تابعدار، عورت دے غلام، ماں باپ دے نافرمان، سیٹ کرو انہوں حالے نہیں سیٹ ہویا، رب دے قرآن دی پرواہ نہیں اور محبوب نبی دے فرمان دے پرواہ نہیں۔ اللہ اکبر۔ دیر تھوڑی گھٹاؤں، اپنا ایمان جڑا ہے نا وہ بھی اپنا دین تے ایمان فرما بیچ دین گئے۔ اور سنو سنو میرے محبوب نبی دی روایت، آقا فرماتے نے جامعہ ترمذی دے اندر، جامعہ ترمذی دے اندر فرمایا یبیع دینہ بعرض من الدنیا، فرمایا دنیا دی عیش و عشرت دی خاطر، زیب و زینت دی خاطر دین مان دو دے لگا دین گے۔ اللہ اللہ اللہ۔ اور قرآن بھی اعلان کر رہے آئے، فرمایا یعلمون ظاہرا من الحیات الدنیا وہم عن الآخرۃ ہم غافلون۔ اللہ فرماتے ہیں دنیا دی ظاہری زندگی نو جان دینے، دنیا دے کھیل تماشے نو جان دینے، دنیا دی عیش و عشرت نو جان دینے، اور دنیا دی زیب و زینت نو اے جان دینے، دنیا دے پیار محبت نو جان دینے، دنیا دے کھیل تے تماشے نو جان دینے، لیکن فرمایا وَهُمْ عَنِ الْآخِرَةِ هُمْ غَافِلُونَ۔ اور آخرت ہوئے لوگ غافل نے۔ اللہ اکبر۔ آؤ ذرا غور فرما لینا، معاشرے دے اندر آئے دن آئے روز بڑھ دیا ہویاں وارداتا، اے خرابیاں تے بربادیاں، اریانی تے فحاشی، شراب خوری تے بدکاری، زناکاری، اے جسم فروشی تے بے پردگی، بے حیائی تے بے دینی، شرک و بدعات رسومات، اے تمام لغویات تے منکرات عورتاں دا ہی فتنہ ہے۔ اللہ اکبر۔ تسی کہو گے اے تمام چیزاں عورتاں دا کیوں فتنہ ہے؟ میرے تواڈے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابو ہریرہ دی روایت ہے، لوگوں کا پاد رب دی قسم اٹھا گیا نواز، میں اپنی گل نہیں جے کردا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے، میرے محبوب نبی نے فرمایا وَأُمُورُكُمْ إِلَىٰ نِسَائِكُمْ فَبَطْنُ الْأَرْضِ خَيْرٌ لَكُمْ۔ میرے آقا فرماتے ہیں جدو ایسا وقت آ جاوے
کہ تواڈے معاملات تواڈی بیگمات دے حوالے ہو جاون۔ اللہ اکبر، توجہ نہ بات سنو، جدو ایسا وقت آ جائے کہ تواڈے معاملات تواڈی بیگمات دے سپرد ہو جاون، اللہ اکبر، اس وقت تواڈے واسطے زمین تے زندہ رہن نالوں مر جانا ہی بہتر ہے۔ توجہ کرنا، کتنی سخت بات۔ تواڈے معاملات، کوئی بھی معاملات نے تواڈی بیگمات دے حوالے ہو جاون، جے فرمایا اس وقت تواڈے واسطے زمین تے زندہ رہن نالوں مر جانا ہی بہتر ہے۔ ہن او وقت تواڈے سامنے ذرا ویکھو نا، گھر گھر دے اندر لین دین دے معاملات، بیگمات دے حوالے، لوگوں منگنیاں دے معاملات، عورتاں دے حوالے، ویاہ شادیاں دے معاملات، عورتاں دے حوالے، اللہ اللہ، فروخت دے معاملات، عورتاں دے حوالے، بناؤ سنگار دے معاملات، عورتاں دے حوالے، زیب و زینت عورتاں دے حوالے، سیر گاواں تے مارکیٹاں، مزاراں تے بازاراں دے معاملات بھی عورتاں دے حوالے۔ اللہ اکبر، یہ سارے معاملات انہاں عورتاں دے حوالے ہو چکے ہیں۔ اس واسطے اللہ اپنے قرآن دے اندر فرما رہے ہیں، یا ایھا الذین آمنوا من ازواجکم واولادکم عدو لکم فاحذروہم۔ اللہ فرمانے او ایمان والے ہو، مومن کہلان والے ہو، نبی دے امتی صدان والے ہو، اپنے آپنو غلامان رسول کہلان والے ہو، محبان مصطفیٰ کہلان والے ہو، اللہ کی حکم ہے۔ اللہ فرمانے تواڈیاں عورتاں وچوں بعد تواڈیاں عورتاں اور تواڈی اولاد تواڈی دشمن نے، بعد عورتاں تواڈیاں تے تواڈی اولاد تواڈی دشمن ہے۔ اللہ اگے فرما فاحذروہم، انہاں تو بچو۔ اللہ اکبر۔ ہن قرآن کہہ رہا کہ عورتاں تواڈی دشمن نے، ہن دیکھنا ہے عورت کیویں دشمن نے۔ اللہ جی میں قرآن نے آگیا نا، انما اموالکم و اولادکم فتنہ، او کائنات دو انسانوں، نوجوانوں، مسلمانوں، پاک نبی دے غلاموں، فرمایا تواڈا مال، تواڈی اولاد فتنہ ہے۔ فتنے تو مراد دشمن، اور اے فتنہ کیوں ہے؟ اولاد، بندہ اولاد دی محبت دے اندر آگے بڑا کچھ کردا ہے، اولاد دی خاطر جھوٹ بھی بولدا ہے، اولاد دی خاطر فریب بھی کردا ہے، اولاد دی خاطر دھوکے بھی دیندا ہے، اولاد دی خاطر بڑے بڑے پاپڑ ویلدا ہے تاکہ میری اولاد خوش ہو جاوے، میں اولاد دیا خواہشاں پوریاں کر سکاں، اولاد دیا فرمائشاں پوریاں کر سکاں۔ اللہ فرمانے اے مال بھی فتنہ ہے، اولاد بھی فتنہ ہے۔ اے میں فرمایا تواڈیاں عورتاں بھی فتنہ ہے، دشمن نے عدو لکم، تواڈیاں دشمن نے۔ اللہ انہاں تو بچو۔ محبوب نبی علیہ السلام باہر جا رہے ہیں، آپ دے نال آپ دی بیوی ہے تے دو صحابی کھڑے نے، تے انہوں نے ویکھیا محبوب کولو دی گزر گئے، اگے جا کے نا محبوب نبی تھوڑے جے اگے جا کے واپس آئے،
تے آپ فرماندے نے میرے صحابیو اے میرے نال میری بیوی ام سلمہ ہے رضی اللہ، ان کیوں آکھیا؟ توجہ کرنا، کیوں آکھیا؟ تاکہ صحابیاں دے دل وچ یہ بات نہ آ جاوے آمنہ دے لال خبریں کیڑی عورت نال جا رہے ہیں، حالانکہ محبوب سردار ہے، کائنات دے سردار نے، او دے باوجود میرے آقا واپس آ گیا نا صحابیوں تہاڈی ماں ام سلمہ میری بیوی میرے نال۔ صحابہ نے سونے اسی کیڑا شک کیتا؟ آپ نے فرمایا تسی شک نہیں کیتا، شیطان تواڈے ذہن وچ شک پا ہی سکدا سی۔ کیسی بات نکھیڑ کے رکھ دیتی۔ اس بات دے فرمایا غور کرنا، ہن بازار وچ عورتاں جاندیاں نا، کوئی خامد نال جا رہی ہے، کوئی اپنے باپ نال جا رہی، کوئی بیٹے نال جا رہی، کوئی بی بی اپنے جناب بھائی دے نال جا رہی ہے، لوکی ویندے نے خبریں کون ہے کون نہیں نا۔ آؤ ویرو توجہ فرما لینا، میرے تے تواڈے محبوب نبی جناب محمد، ذرا اچھی کہو صلی اللہ، مل کے کہو صلی اللہ، اب مسجد دا حال گونج جاوے، اچھی کہو صلی اللہ علیہ وسلم۔ دے صحابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے، آپ نے فرمایا ایک وقت ایسا بھی آئے گا کہ خاوند شوہر اپنی بیوی دا غلام بن کے تابعدار بن کے بیوی دی بے جا اطاعت کرے گا، بیوی دی بے جا اطاعت، جویں حکم انہیں کرنا ہے انہیں من کے وکھا دینا ہے، آمنا و صدقنا، من لیا سن لیا اور عمل کر لیا۔ نانا نوجوان غور فرما، اے آخرتیاں میرے نبی نے فرما قیامتیاں نشانیاں کہ خاوند اپنی بیوی دی بے جا اطاعت فرما برداری کرے گا۔ غور فرما لینا، غور فرما لینا، میرے آقا فرماتے ہیں گھر گھر ناچ گانا عام ہوئے گا، نچن والیاں عام اعلانیاں نچن گیاں گان گیاں، اللہ بے حیائی تے بے پردگی عام ہوئے گی، عورتاں زیادہ ہون گیاں مرد کم ہون گے۔ اے بخاری دی روایت ہے، میرے آقا فرماندے نے ایک ایک مرد دینا 50 عورتاں ہون گیاں۔ اللہ اکبر۔ انہاں عورتاں دے لباس بالکل باریک ہون گے، تنگ لباس، چست لباس پہنن والیاں، اللہ باریک لباس پہنن والیاں، خوشبو لگا کے ہار سنگار کر کے، فرمایا سریام بازاراں دے اندر مارکیٹاں دے اندر بے پردہ جان والیا، لوگانو اپنی طرف مائل کرن والیا، انہاں دے خوشبو اللہ اللہ، انہاں دی خوشبو دی مہک لوگاں دے دماغ معطر کر دے ہون گے۔ اللہ اکبر۔ انہاں دی خوشبو دی جڑی مہک ہوئے گی نا، لوگاں دے دماغاں نو معطر کرے گی۔ سپیکر صحیح نہیں چلن ڈا، میں کی کراں؟ اللہ اکبر۔ غور فرما لو، غور فرما لو، آج یہ ہو جائے دور آ گیا نا جو ہو رہا ہے نا، اللہ میری توبہ بار بار توبہ، ہزار بار توبہ۔ اللہ اکبر۔ لوگوں اے عورتاں، اے جوان لڑکیاں، اے بہت بیٹیاں جنہ دے نال اللہ اللہ باپ ہوندا ہے، کسی دنا بھائی ہے، کسی دنا خامند ہے، مارکیٹ دے اندر بے پردگی نال ننگے منہ جا کے غیر مرداں دے سامنے بہ کے ہتھاں تے کون مہندیاں لگوان والیاں۔ اللہ اکبر۔ کیوں میں آج تانوں نظر نہیں آندا، عوام نو نظر نہیں آندا، اے امت محمدیہ نو اے چیزاں نظر نہیں آ رہیاں نے، لیکن وجہ کی ہے؟ کوئی ڈکدا کیوں نہیں؟ کرے کی ڈک سکدا ہی نہیں،
کیونکہ معاملات عورتوں دے سپرد ہو چکے ہیں۔ اس واسطے کوئی بزرگ ہے وہ بھی نہیں ڈکدا، کوئی حاجی صاحب نے تو وہ بھی نہیں ڈکدے، کوئی نمازی ہے تو وہ بھی ڈکدا، کوئی شیخ صاحب نے تو بھی نہیں ڈکدے، کوئی قاری صاحب نے تو بھی نہیں ڈکدے۔ اللہ میری توبہ! آؤ غور فرما لو لوگوں، یہ دور ایسا آ گیا، موٹر سائیکل دے بیٹھ کے اپنی ماں اپنی جناب بھائی دے نال بہن جا رہی ہے، خامن جناب بیوی جا رہی ہے، بے پردہ ہے۔ اللہ اللہ لوگوں، باپ جناب بیٹی جا رہی ہے اور خود بندہ باہر جا کے کھڑا ہو جاتا ہے، موٹر سائیکل دی راکھی کرن واسطے آپ باہر کھڑا ہو جاتا ہے، اندر اکیلی عورت نو غیر مرد دے کول جا کے بٹھا دیندا ہے اور وہ غیر مرد دے کول بیٹھ کے ہتھاں دے کول مہندی لگواندیاں اللہ میری توبہ، ہتھاں تو لے کے موڈیاں تک، اللہ اللہ، موڈیاں تک کون مہندی لگوا رہی ہے تے لگوا کے باہر نکل دی ہے، او میں سارا کندھا ننگا ہے، موڈا سارا ننگا ہے۔ بازار میں لوگی دیکھی جا رہے نے، اے اپنے باپ دے نال موٹر سائیکل دے بیٹھ جاندی ہے، بھائی جناب بہن بیٹھ جاندی ہے، خامن جناب بیوی بیٹھ جاندی ہے۔ اللہ کو غور کرنا، اللہ اللہ، اے جناب بیٹے نا ماں بیٹھ جاندی ہے تے بیٹھ کے جا رہی ہے، لوگ دیکھ رہے نے۔ لوگوں آیا کیا اسلام اجازت دیندا ہے؟ بولو ہن اسلام اجازت دیندا ہے؟ زبان تواڈی باندھے کی وجہ اسلام اجازت دیندا ہے؟ اسلام تے آندا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ قرآن آندا عورتاں نو اندر رکھو، اپنے گھر دی چار دیواری دے اندر عورتاں نو حکم ملیا اپنے گھر دے اندر رہن واسطے۔ میرے اللہ آسمان تے بیٹھ کے فرماندے نے، او میری بندی، تو گھر دی چار دیواری دے اندر اپنے گھر دے اندر ہوویں، تیرے پیراں وچ جُتی پائی ہووے، میں رب عرش برین تے اے گل بھی برداشت نہیں کردا کہ تیرے پیراں دی جُتی دی آواز بھی کوئی بارو غیر بندہ سن لے وے۔ اللہ نے میں گل اے بھی برداشت نہیں کردا کہ تیرے پیراں دی جُتی دی آواز جیڑی ہے نا وہ بھی بارو کوئی غیر مارو سن لے وے۔ ہن آواز جُتی دی سننا کتنی دور دی بات ہے، تے جڑے ننگا موڈا کر کے پوری مہندی لگا کے اے جنا سر عام جا رہی ہوئے۔ نوجوانوں میں پوچھنا چاہنا وا، اے کوئی بارو تے نہیں آئیاں، اے تیری میریاں عورتاں نے، تیریاں میریاں بہو بیٹیاں نے، تیریاں میریاں بہناں نے۔ آؤ نوجوانوں، آؤ خدا را اللہ دا خوف کرو، انہاں بیبیاں نو روک دوا، وگرنہ دن قیامت دے ایک ایک عورت چار مرداں نو جہنم وچ لے کے جائے گی۔ اللہ اکبر! اسلام دا مذاق اڑان والیاں بیبیاں، میریاں ماں اور بہنوں، توجہ نال اج دا میرا عنوان سنو، قاری رضا دا عنوان گھر گھر پہنچا دو، ہر ایک نو سنا دو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عورتاں جڑیاں نا عورتاں، نوجوانوں غور فرمانا، جہنم وچ عورتاں زیادہ کیوں؟ میرے محبوب نبی نے فرمایا، آقا فرمانے فاتقوا الدنیا واتقوا النساء، فاتقوا الدنیا واتقوا النساء۔ اللہ تیرا بھلا کرے یاسین بھائی، ماشاءاللہ ٹھیک ہے، ہن سیٹ بھی ہو گیا ہے۔
اللہ اکبر. اے مسلم دی روایت ہے. فرمایا بچو دنیا دی دولت تو بچو اور دنیا تو بچو جو غافل کر دے وے تو انو اپنے رب کولو. تے قرآن کی آخر یا ایوہ الذین آمنو، اللہ فرماتے اے ایمان والےو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ. رب دا قرآن ویرو ٹھائیاں پارا جے. اللہ فرماتا ہے ایمان والےو لا تلہکم اموالکم، فرمایا توانو ہلاک نہ کر دے وے تہاڈا مال ولا اولادکم عن ذکر اللہ. تواڈا مال دے تواڈی اولاد کدرے غافل نہ کر دے وے اللہ دے ذکر تو. اور اتھے نبی دی حدیث سنو نوجوانوں مسلمانوں، کعبہ دے رب دی قسم ہے میرے نبی نے فرمایا فتقوا الدنیا واتقوا النساء، فرمایا بچو دنیا تو اور بچو عورتاں تو بچو. نبی پاک نے فرمایا واتقوا النساء ہے جی، نساء عورتاں دی جمع ہے. فرمایا بچو عورتاں کو محبوب ہو کیوں؟ فرمایا جس طرح دنیا دی محبت مال دولت دی محبت بندے نو اللہ دے ذکر تو دور کر دیندی ہے، اسی طرح عورت دی محبت دی غلامی عورت دی اطاعت بندے دے ایمان دا بیڑا گرک کر دیندی ہے. اللہ اکبر. عورت دی بے جا اطاعت کرنی فرما برداری کرنی اے جناب بندے دے ایمان نو غرق کر دیں دی تباہ کر دیں دی ہے. آؤ نوجوانوں ذرا غور فرما لینا. اللہ اکبر. عجدہ پیغام میرے نبی نے فرمایا بنی اسرائیل بھی تو سب تو پہلا فتنہ عورتاں تو ہی شروع ہویا ہے. اللہ آؤ نہیں میریو ماؤں تے بہنوں شرما والیو نی کرما والیو غیرتاں والیو پردیاں والیو حیاواں والیو روزے دارو نیکو کارو حیا دارو پردے دارو آؤ نا آج دا عنوان گھر گھر پہنچا دو. سب ماما بہنوں سناؤ اور قاری رضاوات دعا بھی کر جاؤ. اللہ میں نو حق و صداقت نہ بیان کرن دی توفیق عطا فرمائے. عنوان کوڑا ضرور ہے مگر کی کراں قاری رضا بھی بڑا مجبور ہے. کیوں میں بے حیائی دیکھی نہیں جاندی، بے حیائی نہیں دیکھی جاندی اور بے غیرتی بے پردگی نہیں دیکھی جاندی. سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ دی روایت ہے. آپ نے فرمایا یا معاشر النساء، مسلم دی روایت ہے بڑے غور نہ سننا. آقا فرمانے یا معاشر النساء تصدقنا واکثر الاستغفار فإنی رأیتکن اکثر اہل النار. فرمایا اے عورتاں دا گروہ تسی صدقہ زیادہ کیتا کرو. کون فرما رہا ہے؟ آمنہ دے لال فرما رہا ہے عورتاں نو اے عورتاں دا گروہ صدقہ زیادہ کیتا کرو، رب دی راہ خرج زیادہ کیتا کرو. نال فرمایا وَأَكْثَرْنَ الْأَسْتِغْفَارِ وَأَكْثَرْنَ الْإِسْتِغْفَارِ. آقا فرماتے ہیں توبہ استغفار بھی زیادہ کیتا کرو. پھر میرے آقا فرماتے ہیں کیونکہ میں ویکھیا رأیتکن اکثر اہل النار،
نار میں ویکھیا انہاں اکھاں دے نال جہنم وچ عورتاں زیادہ نے عورتاں دی تعداد جہنم میں زیادہ ہے عورتاں جہنم میں کثرت نال نے عورتاں وچوں ایک بی بی بولی او بڑی بی عورت بڑی عورت انہاں عورتاں وچ ایک بزرگ عورت بولی تے کہن لگی محبوب ان کیوں جہنم وچ عورتاں زیادہ کیوں عورت نے پوچھا محبوب جہنم وچ عورتاں زیادہ کیوں اسی کی وجہ ہے ہن آقا وجہ دس رہے نے آقا فرماتے نے تسی لان تان زیادہ کر دیو لان تان زیادہ کر دیو تواڈی زبان نو چپ آوندی تواڈی زبان خاموش نہیں رہندی تواڈی زبان نو چپ نہیں آندی اور تسی مسجد وچ بھی آ جاؤ تے اپنی ہی گلاں شروع کر دیندی ہو ایویں ہوندا کہ نہیں ایمانداری نہ دسو ایویں ہوندا کہ نہیں ہے جی مسجد وچ آ کے بھی انہاں بیبیاں نو چپ آوندی کوئی اپنے سوٹاں دی گل کرے گی سنا پھر عید دی شاپنگ کر لئی ہو وہ کہے گی نہیں حالے تے گڈو دے ابے نے تنخواہ نہیں ملی ہے جی شاپنگ کتھوں کرنی ہے کوئی بی بی کچھ کہندی کوئی کچھ بی بی خدا را نبی دی حدیث سن لو میرے نبی نے فرمایا تسی لان تان زیادہ کر دیو تہاڈی زبان تے لان تان زیادہ ہے یعنی تو غرق ہو جاویں وے تیرا ستیا ناس ہو جاوے وے تیرا کاکھی نہ رہے تو مر مک جاویں اللہ اس قسم دے الفاظ زبان دے بول دیو نال فرمایا خامدان دی نافرمانی تے ناشکری بھی کر دیو خامد دی نافرمانی تے ناشکری بھی زیادہ کر دیو اللہ اللہ آقا فرمایا تواڈے وچ عقل دی بھی کمی ہے تواڈے وچ دین دی بھی کمی ہے دو میں کمیاں تواڈے اندر عقل دی بھی کمی تواڈے وچ تے دین دی بھی کمی او بی بی کہنے لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دسو وے ساڈے وچ عقل دی کی کمی ہے آقا فرماندے نے دو عورتاں دی گواہی ایک مرد دے برابر ہے دو عورتاں دی گواہی ایک مرد دے برابر ہے آندی یا رسول اللہ تے ساڈے وچ دین دی کیڑی کمی ہے آقا فرماندے نے ہر مہینے دے ایام دناں دے اندر تسی نماز بھی نہیں پڑھ دیاں روزے بھی نہیں رکھ دیاں اللہ اکبر اور یہ واقعی رسول اللہ دی بات ٹھیک ہے ایام دے دناں وچ عورت نماز بھی نہیں پڑھ سکتی نہ روزہ رکھ سکتی ہے اللہ اکبر آؤ نظر غور فرما لینا اس وقت میرے آقا نے فرمایا عقل مند نو بے عقل کرن والیاں تسی جے اللہ عقل مند نو بے عقل کرن والیاں تسی عورتاں دے اے رسول اللہ دی حدیث ہے متے کوئی کہے بے اپنے کولو بات کر رہا اور عقل خیری میری بندہ عقل مند ہوندا ہے انہوں بے عقل بناونا ایک سیکنڈ دا کام ہے عورت واسطے اللہ اکبر اس بات آؤنا میرے نبی نے فرمایا اکثر عورتاں جہنم دے اندر ہون گیاں اہل النار آگ دے اندر سردیاں وے کیا میرے آقا فرماندے نے اور قرآن کیا کریا سنو سنو میری ماں بہنوں قرآن دا وَقُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ قرآن دا کہہ دو سونے محبوب جی کہہ دو یا اللہ کنہوں فرمائے ایمان والیاں عورتاں نو کہہ دو ایمان والیاں عورتاں بیبیوں دیکھو اللہ نے تواڈا بھی تذکرہ قرآن وچ کیتا ہے اور کیویں کیتا ایمان والیاں عورتاں کئی بدکار عورتاں دے تذکرے کئی بے حیا عورتاں دے تذکرے کئی فحشا تے گندیاں عورتاں دے تذکرے لیکن قرآن وچ اللہ نے مومنہ تے ایمان والیاں بیبیاں دے تذکرے فرما چھڑے روزہ دار بیبیاں ایماندار بیبیاں حیا
بیبیاں اور لوگوں پردہ دار بیبیاں، اللہ فرمانے کہہ دو انہاں نو گھروں باہر نکلن تے نگاہاں نمیاں رکھن، نظراں چکا اتا چوکے نہیں رکھنیاں، نظراں چکا کے رکھن، نمیاں نظراں رکھن تے نال فرما ہار سنگار کر کے نہ نکلن۔ جی میں جہلیت دے دور دے اندر عورتاں ہار سنگار کر کے میک اپ پورا کر کے تے باہر نکل دیا سن، فرمایا مومنہ عورتاں واسطے حکم، کیوں بھئی ساڈیاں عورتاں مومنہ ہی ہیں نا، تے سانو خود بھی چاہیے اے نہیں بھی کلے مولویوں تے رکھو کہ مولوی صاحب نے جمعہ پڑھاتا بس بڑا ہو گیا، اور نہیں تہاڈا حق بندا ہے، تسی گھر دے سربراہ ہو، تانوں چاہیے پوچھنا اے جُتی کتھوں آئی ہے، آ جناب کپڑے کتھوں آئے نے، عورت کو پوچھنا چاہیے انگوٹھی کتھوں آئی ہے، میں تے موبائل فون لے کے دتا نہیں، اے موبائل کتھوں آیا ہے، گھر دے اندر مرد نہ کام میں پوچھنا، کیونکہ دن قیامت دے میرے آقا فرماندے نے ہر سربراہ کو لو قیامت والے دن پوچھ ضرور ہوئے گی۔ مرد گھر دا سربراہ ہے، انہوں پوچھ ہوئے گی، ضرور ہوئے گی، اولاد دے بارے بیوی دے بارے بیٹیاں دے بارے۔ اللہ اکبر، اگر باپ فوت ہو گیا تو بڑا بھائی ہے، بڑے بھائی نو پوچھ ہوئے گی، بہنہ دے بارے جے آوے نوجوانوں غور فرما، قرآن دا والذین ہم لفروجہم حافظون، کہہ دو سبحان اللہ والے جڑے نا، اللہ والے وہ اپنے شرم گاواں دی حفاظت کر دینے، مرد نے یا عورتاں نے۔ ہن دسو جڑی بی بی ایمانداری نہ دسو، جڑی کوئی عورت کسی دی بہن ہوئے، بیٹی ہوئے، بہو ہوئے، ماں ہوئے، اور گھروں بن ٹھن کے بن سمر کے پورا ہار سنگار کر کے میک اپ کر کے گھروں باہر نکلے، ننگے منہ نکلے، ننگے جناب سر نکلے، بے پردہ ہو کے نکلے، میں نو دسو اس عورت تے لوگاں دیا نظرہ پین گیاں کہ نہیں؟ بولو پین گیا کہ نہیں؟ اچھا با غیرت تے با شرم آدمی یہ پسند کردہ ہے کہ میری بیوی ال کوئی ویکھی جاوے، میری بیٹی ال کوئی ویکھی جاوے، میری بہن وال کوئی نظرہ پار پار کے ویکھے۔ غور فرما لو، غور فرما لو، اللہ دی قسم اٹھا گیا نوا ابھی موسیٰ دی روایت ہے، ترمذی دے اندر آپ نے فرمایا جڑی عورت خوشبو لگا کے تنگ اور باریک سے چس لباس پہن کے ہار سنگار کر کے بے پردہ گھروں باہر نکل دی ہے، بازار بھی چاندی ہے، مارکیٹ تو گزر دی ہے، لوگاں دے دماغ معطر کر دی جا رہی ہے۔ آقا فرمان او عورت زانیہ بدکار تے ملعونہ ہے، او عورت زانیہ ہے، بدکار ہے، ملعونہ ہے، جدو تے رب دی لعنت ہے۔ اللہ اکبر۔ اور مسلم دی روایت سنو، آقا فرمانے لا یدخلن الجنہ، ایسی عورت نہ کدی جنت داخل ہوئے گی، اللہ نہ جنت داخل ہوئے گی تے نہ ہی آقا فرمانے نے جنت دی خوشبو پا سکے گی۔ حالانکہ میرے آقا فرمانے نے اور جنت دی خوشبو دورو دورو آ رہی ہوئے گی، لیکن ایسی بد نصیب بد قسمت عورت نو تو خوشبو بھی نہیں آئے گی۔ اللہ اکبر۔ اور سونا مسلم دی روایت ہے، عبداللہ ابن عمر دی روایت ہے، آپ نے فرمایا لعنت اس عورت ہے جو جوڑا لگان دی ہے۔ اللہ اکبر۔ کئی بیویاں پیچھے جوڑا بنا کے نا وال اچھے کر کے، آپ نے فرمایا اونٹ دی کوہان دی طرح، اونٹ دی کوہان دی طرح اس طرح جوڑا بنا کے بازار نکل دیا نے، فرمایا انہاں تے رب دی لعنت ہے۔ اللہ اکبر۔ تسی کہو کہ بے آج کاری رضا دے نوے نوے مسئلے نے،
سنو اگے چلو میرے آقا فرماندے نے گودنے والی تے گدوانے والی جیڑیاں عورتاں اپنے جسم دے اندر جسم دے سوئی دے نال پھول بوٹے بنوا کے او دے اندر سرما پروان دیاں دینا اللہ دے نبی نے فرمایا ادو تے لعنت جیڑی عورت اپنے چہرے دے بال نکلوان دی ہے اور نکالنے والی آقا فرماندے تے دوہاں تے لعنت اور جڑی بھر بھٹے بنان والی اور بنوان والی ہے آقا فرماندے دوہاں تے لعنت ہے اپنے دنداں نو رگڑان والی اور کشادہ کران واسطے کھلے سوراخ کر کے تاکہ میں خوبصورت لگا اللہ دے نبی نے فرمایا دوہاں تے لعنت ہے اللہ اللہ آج ویکھ لو بیوٹی پارلر بنے نے اللہ دیا بنائی ہویاں صورتاں نو بگاڑن واسطے اللہ اکبر اللہ دیاں بنائی ہویاں صورتاں نو بگاڑن واسطے بیوٹی پارلر بنے اور او دے اندر جناب بڑے بڑے لوگ اللہ اکبر میں ہن کی نام لیواں انہاں لوگاں دے اپنے آپ نو اہل حدیث کہلان والے اپنے آپ نو اہل سنت کہلان والے اپنے آپ نو اہل حق کہلان والے اپنے آپ نو اہل توحید کہلان والے اپنے آپ نو اہل سچ کہلان والے کعبہ دے رب دی قسم ہے لوگو او ساڈی ای بہو تے بیٹیاں نے جڑیاں جا رہیاں نے اللہ اکبر اس بات میرے آقا فرمانے جہنم میں عورتاں زیادہ ہون گیاں اللہ اکبر اور سنو بخاری دی روایت فرمایا قال لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم المتشبہین من الرجال بالنساء والمتشبہات من النساء بالرجال میرے آقا کی فرماندے نے اللہ انہاں عورتاں دے لعنت کرے جو مرداں دی مشابہت کر دیاں نے جو عورتاں مرداں دی طرح لباس مردان دی طرح بال مردان دی طرح چہرہ ننگا کر کے بازار بھی جانا ہے مردان دی طرح جناب اکڑ اکڑ کے چلنا آقا فرمانے اللہ انہاں عورتاں دے لعنت کرے جیڑیاں عورتاں مردان دی مشابہت کر دیا نے تے اللہ انہاں مردان تے لعنت کرے جیڑے مرد عورتاں دی مشابہت کر دینے اللہ اکبر مرد عورتاں دی مشابہت کرن والے عورتاں مرداں دی مشابہت کرن والے اللہ اکبر انہاں دوہاں تے میرے نبی نے لعنت فرمائی ہے اللہ میرے آقا فرمایا جدو میں معراج تے گیا میں ویکھیا اپنی آنکھاں دے نال کثرت دے نال عورتاں جہنم وچ نے اللہ عورتاں جہنم دے اندر کثرت دے نال نے میں معراج تے گیا میں ویکھیا عورتاں جہنم دے اندر کثرت دے نال نے تے میں پوچھیا ایک عورتاں دا گروہ ویکھیا جیڑیاں الٹیاں لٹکائیاں ہویاں نے اللہ اکبر عورتاں الٹیاں جہنم وچ لٹکیاں ہویاں نے اور انہاں دی شرم گاواں جو لہو تے پیپ نہیں کر رہے اللہ آقا فرماندے نے میں ویکھیا تے میں کہا من ہاؤلائی یا جبرائیل اے جبرائیل اللہ اکبر اے جبرائیل کون بے نصیب عورتاں نے اے جبرائیل اے کون بے نصیب عورتاں نے اور جڑیاں کثرت نہ جہنم دے اندر تے الٹیاں لٹکیاں ہویاں نے اللہ اکبر تے جبرائیل نے کی جواب دیتا جبرائیل نے کہا سونیا اے خامدان دی نافرمانی تے ناشکری کرن والیاں خامدان دی نافرمانی تے ناشکری کی بلا خامد نے سب کچھ لیا کے دیتا بڑا کچھ بنا کے دیتا بہترین گھر بہترین کوٹھی بنگلہ ہے جی اندر اے سی لگوا دیتا ہے جی بڑا بہترین سنگے مرمر لگوا کے ہر شے دی سہولت موجود ہے لیکن چھوٹی جئی گل او دے جناب
پیکیاں والو کوئی گل ہوئی تے خامد نے انکار کیتا یا نہ منیا یا کوئی جواب دیتا تے نکی جئی گل تے آندی ہے تو مینوں بنا کے دتا کی ہے اللہ نکی جئی گل دے وچ خامن دی ساری کیتی کتری دے پانی پھیر چھڑیا میرے آقا فرماندے نے میں پوچھیا جبرائیل اے عورتاں جہنم میں زیادہ کیوں نے فرمایا خامدانی نا فرمانی کرن والیاں نہ شکری کرن والیاں تے نالے میت تے نوحہ کرن والیاں میت تے نوحہ کرن والیاں کوئی فوت ہو جاوے نا تے انہاں نو چپ آوندی بولی جان گیاں اچھی اچھی روئی جان گیاں تے میرے آقا فرماندے نے جہنم دے اندر میں ویکھیا انہاں دے ناخن تانبے دے نو جڑے نا نو اے ناخن تانبے دے تے بد شکلاں بڑے بڑے ناخن رکھن والیاں انہاں ناخناں دے نال اپنی شکل نو نوچن والیاں اللہ دیکھو نا بڑے بڑے ناخن ہن عورت دا واسطے حکم مرد واسطے بھی اللہ دے نبی نے فرمایا اپنے ناخن کٹ کے رکھو ہر ہفتے ناخن کٹ لو تانگے دے اندر کوئی گندگی ہوئے تو نکل جائے صفائی ہو جائے لیکن آج ویکھ لو ساڑیاں بیبیاں پہنا انہاں دے جناب ان ہاتھ ناخن ہوندے ہیں کتیاں دے ہوندے ہیں اللہ اکبر لمبے لمبے ناخن پھر انہاں ناخناں دے نال اے حاجی صاحب نو روٹی پکا کے دین والیاں ہے جی اپنے خامد رو کھوان والیاں خود بھی حرام کھان والیاں اور جناب دوسرے نو بھی حرام کھوان والیاں میرے آقا فرمانے بڑے بڑے ناخنا والیاں اے ناخن رکھن والیاں صرف اس واسطے لوگاں نو بھی کھانے نے کہ میرے ناخن بڑے پیارے نے نیل پالش لگا کے اے جناب رنگ برنگی نیل پالش لگا کے تے لمبے لمبے ناخن رکھن والیاں میرے آقا فرمانے تانبے دے ناخن ہون گے بد شکلاں ہون گیاں بڑے بڑے ناخن ہون گے تے اپنے چہرے نو نوچن گیاں قدرتی بالاں دے اندر مصنوعی وال لگان والیاں بخاری دے اندر ایک روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لائی ایک بی بی یا رسول اللہ میری بہن بیماری دی وجہ دے نال او دے وال چڑھ گئے نے تے کیا میں او دے والاں دے نال وال جوڑ سکنی ہاں اے مصنوعی عام وال تے اللہ دے رسول نے فرمایا جڑی وال جوڑ دیئے مصنوعی ادو تے رب دی لعنت ہے حالانکہ مجبوری سی نا عورت دی مجبوری دے بنا انہیں مسئلہ پوچھیا اللہ دے رسول نے فرمایا دو تے لعنت ہے جڑی بال چھوڑ دیئے ہن کہیں وگ لگا کے اور جناب مصنوعی بال لگا کے اے بازاراں میں جان والیاں انہاں تے نبی نے لعنت فرمائی اور جسم دے اندر اپنے جسم دے بھول جناب پھول اور بیل بوٹے بنان والیاں میرے نبی نے فرمایا چہرے دے بال کھیڑن والیاں اور اپنے دند رگڑان والیاں اللہ دیاں بنائی ہویاں صورتانوں بدلن والیاں اے جہنم میں زیادہ ہون گیاں اللہ اکبر اور رب دی بنائی ہوئی صورتانوں بدلن واسطے بڑی کوشش ہوندی ہے کیوں بے نہیں ہوندی آج دیکھو ہر بازار دے اندر توانوں بیوٹی پارلر نظر آئے گا ہون دے بازار کی محلیاں دے اندر گھراں وچ بن چکے نے گھراں دے اندر ایک کی ہو رہا ہے جی بیوٹی پارلر دا ساڑی بیٹی نے کورس ماشاءاللہ کامیاب ہو گیا ڈپلومہ کامیاب ہو گیا اس کورس کر لیا اول پوزیشن آئی حاجی صاحب مبارک ہوئے بے بے حاجن توانو بھی مبارک ہوئے توڑی بیٹی نے ماشاءاللہ اول پوزیشن حاصل کر لئی اور بیوٹی پارلر دا کورس انہیں اول پوزیشن حاصل کی تھی ہون کیے ہون بہترین جناب بیوٹی پارلر بنایا جا رہا ہے اور بڑی کوشش کر کے اور بڑے جناب عمدہ اس بیوٹی پارلر دے اندر عمدہ قسم دے پردے لگا کے بے حیائی دیا مکمل تصویریں سجا کے تے مولوی صاحب نو بلایا جانا مولوی جی آؤ برکت واسطے ختم ہی پڑھ جاؤ اور مولوی صاحب آندے نے یقین جانو آندے نے
اور اس بیوٹی پارلر دے اندر برکت واسطے قرآن پڑھیا جا رہا ہے. دسو بھی یہ گل جائز ہے صحیح؟ پہلے یہ اپنے ایمان نہ دسو. جتھے اللہ دیاں صورتاں نو تبدیل کرنا ہوئے، رب دیاں بنائی ہوئی صورتاں نو بگاڑنا ہوئے، اتھے قرآن پڑھیا جاوے تاکہ برکت پاوے. برکت پے گی کہ نہیں بولو؟ پہلی چیز تے قرآن پڑھنا بھی نہیں چاہیے، کیونکہ اتھے ایہو جا کام پھر کئی ایہو جا منحوس نے وہ بہترین حمام بنا کے باہر بورڈ لاؤندے رہے کہ VIP حمام، جتھے نبی دی سنت نو قتل کر کے نالی بھی سٹیا جائے گا، وہ بنا کے تو اودے وچ جناب مولوی صاحب نو بلا کے قرآن پڑھایا جاندہ ہے. کیوں میں ایک کام جائز ہے؟ اللہ اکبر. غور فرماؤ، حالانکہ اللہ نے کیڑیاں سونیاں صورتاں بنائیاں نے. رب نے تو انو سونا بنایا کہ نہیں؟ دسو آج ہے جی، دسو سارے ایمانداری نہ. رب نے تو انو سونا بنایا کہ نہیں بنایا؟ بنایا ہے نا. اللہ ایویں تے نہیں کہہ رہا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَقَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ. اللہ فرمائے میں بڑا سونا بنایا ہے. انسان نو کیویں بنایا ہے؟ اللہ ذرا توجہ فرما لینا. اللہ بوند پانی تھی سب پیدائش اللہ قدرت نال بناوے. اول خون بنے او نطفہ او ایک چولہا جد آوے، پھر 40 دناں وچ گوشت بندا تے ہڈ بنن مڑ سارے، پھر ہڈیاں اُتے گوشت چمڑا اللہ قدرت نال چڑھاوے. 4 مہینے پیچھے اس وچ پھر پھوکے روح پیاری، سونے ہوٹھ تے نین پیارے واوا نقش نگاری. اللہ فرمانے ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو العزیز الحکیم. اوہی اللہ جڑا ماں دے شکم دے اندر جویں دی چاہندا ہے خوبصورت شکل بنا دیندا ہے. کیوں میں خوبصورت شکل بنان والا کون ہے؟ ماں دے شکم دے اندر ایسی خوبصورت شکل بنائی. اللہ فرماندے نے میں تیری ماں نو بھی تکلیف ہون دیتی. ایسی بہترین کاریگری دے نال تیری ماں دے شکم دے اندر تیری خوبصورت تصویر بنائی اور ایسی سونی صورت بنائی کہ تیری ماں نو بھی پتہ نہیں لگن دیتا. آؤ نوجوانوں ذرا غور فرما لینا. پھر اللہ فرمانے میں بنا کے نا شکلاں بنا کے سونا بنا کے تے میں تو انو یقین دلان واسطے قسمہ نال چکیاں تے آکھے کیا والزیتون وطور سینین وہذا البلد الامین.
لقد خلقنا الانسان فی احسن تقویم، اور سب صفتاں رب خالق تائی، اور جس نے خلق بنائی سوہنا روپ جوانی بخشی تے پیسہ لیا نہ کائی۔ اللہ اکبر۔ دیکھو نا، کوئی رب نے پیسہ لیا ساڑھے کو لو بھئی میں تیری سونی صورت بنائیے میں نو پیسے دے، نہیں نہیں، حمام تے جائیں گا اتھے پیسے بھر کے آئیں گا، اللہ دی بنائی ہوئی تصویر نو بدل کے آئیں گا، اور بی بی ہے میری ہے مائیں تے بہنیں شرما والی ہے نہیں کرما والی، اللہ تنو ہدایت دے وے، اگر بیوٹی پارلر دے اندر جائیں گی رب دی بنائی ہوئی صورت نو تبدیل کرا کے آئیں گی، پیسے لگا کے آئیں گی، پر اللہ فرماندے نے سونا روپ جوانی بخشی تے پیسہ لیا نہ کائی۔ سب دا خالق سب دا والی، او پالرہا پالنہار جہانا بغیر حسابو روزی دے وے، او جنات انسانا دل دے بھید پشیدہ جانے، او وارث غیب خزانہ لاکھ پردے اندر عیب کرے کوئی ویکھے رب یگانا۔ آؤ نا میری ماں بہنوں آخری بات سنو، میں عرض پہ کرنا وہاں میرے نبی نے فرمایا ایک ایک بی بی چار چار مردانو جہنم میں لے کے جائے گی۔ اللہ اکبر۔ اگر باپ تے اپنی اس بیٹی دی وجہ دینا جہنم میں جائے گا، ایک عورت نو اللہ فرمان گئے نو جہنم میں سڑ دو، ایک کہے گی اللہ سونے میں کلی کیوں جاواں، میرے نال دے جڑے مجرم نے انہاں نو بھی بھیج، اللہ فرمان گے تیرا مجرم کون ہے، ایک کہے گی اللہ سونے میرا سکا باپ ہے، میرے باپ نے میں نو کدی ترغیب نہیں دیتی، کدی تربیت نہیں کیتی، میرے باپ نے کدی میں نو نسی آکھیا نہیں دھیے کرما والی ہے، تو بھی سہری ویلے اٹھ لیا کر، اے سہری دا ویلا رب نو بڑا پیارا لگ دائی، نہیں دھیے پیاری ہے تو بھی اٹھ کے رب دیا قرآن دیا تلاوتاں کر لیاں کر، ندھیے پیاری ہے تو نماز پڑھ لئی کر۔ اللہ سونیا میرے سکا باپ تہجد گزار سی، بڑا نیکوکار سی، اللہ خود نمازی سی، خود روزہ دار سی، خود قرآن دیا تلاوتاں کردہ سی، لیکن میرے باپ نے میں نو کدی نہیں آکھیا جب میں ستیاں تے ستی رہ جاندی سا، اللہ فرمان گئے تے باپ نو پکڑ لو جہنم میں سڑ دو، کہے گی اللہ میرا سکا بھائی جڑا ہے نا اللہ بڑا مواحد تے بڑا مجاہد سی، اور خود بڑیا نیکیاں کردہ سی، روزہ رکھدہ سی، قرآن دیا تلاوتہ کردہ سی، کدی گھر آ کے انہیں میں نو پوچھیا تک نہیں میری یہ کرما والی ہے بہنے تو بھی نیکی کر دیئے کہ نہیں، تو بھی نماز پڑھ دیئے کہ نہیں، تو بھی قرآن دی تلاوت کر دیئے کہ نہیں۔ اللہ سونے اس وچ میرا کی جرم ہے، میرے بھائی نے میں نو کدی نے سی پوچھیا، اللہ فرمان کے پکڑ لو دے بھائی نو سنو جنا جہنم دی اگ وچ سٹ دو، پھر کہے گی اللہ میرا خامند، اللہ اکبر، میرا خامند جدی میں ہر کام کر دی سا، اللہ رات ہوئے یا دن ہوئے میں ہر کم کر دی سا، اللہ انہیں کدی نسی میں نو پوچھیا نہیں کرما والی ہے بیوی ہے تو بھی اللہ نو یاد کر دی ہونی ہے کہ نہیں، نماز پڑھ دی ہونی ہے کہ نہیں۔ پتہ لگے باپ دا بھی حق بندا ہے بیٹیاں نو پوچھے، بڑے بھائی دا بھی حق بندا ہے بہناں نو پوچھے،
خامن دا بھی حق بندا ہے بیوی نو پوچھے کہ اللہ فرمان گئے چلو انہوں بھی جہنم میں سڑ دو، کہے گی اللہ میرا بڑا بیٹا ہے، اللہ میرا بیٹا بھی بڑا نیک سی، انہیں بھی کدی نہیں سی کہ ماں جی ہون تے قبر لتاں پہنچ گئیاں نے، بڑھڑے ہو گئے جے، ہون ٹی وی دی جان چھڑ دو، کیبل دے گو ہون دے اٹھ جایا کرو، کسی ٹائم رب نو یاد کر لیا کرو۔ اللہ سونیا میرے بیٹے نے بھی کدی مینوں نہیں آکھیا، حکم ہوئے گا پکڑ لو تسلا نارن حامیا، پکڑ کے انہاں نو بلدی بھا وچ سٹ دو، بلدی اگ وچ سٹ دو۔ اللہ اکبر۔ آؤ ویرو غور فرماؤ، آج ویلا دے اپنے اپنے گھران دے اندر کنٹرول کر لو وہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ اس وقت میرے بھائیوں آج ویلا دے وگرنہ او نہ ہوئے دن قیامت رونا پہوے گا، پجتانا پہے گا۔ اللہ اکبر۔ جے کر مومن بیوی اپنی نو اوہ پردہ نہ کراسی، او جے کر مومن بیوی اپنی نو اوہ پردہ نہ کراسی، باویں خود کے ڈائی چنگا ہو سی او دوزخ دھکیا جاسی۔ کھانے دے وچ فرق جے ہووے تے کئی دن گھر وچ لڑ مردا، نماز نہیں پڑھ دی بیوی اس دی، اور پردہ نہیں کر دی بیوی اس دی، تے ذرا بھی کاوڑ نہیں کردا۔ روز قیامت ایک عورت چواں مردانوں پکڑاوے، روز قیامت ایک عورت چواں مردانوں پکڑاوے، پیو بھائی تے خاوند بیٹا او دوزخ دھکیا جاوے۔ آؤ ویرو قرآن اس واسطے کہہ رہے ہیں اللہ اکبر۔ آخری بات سنو، کئی مسئلے پوچھ دیا نے بیبیاں، قاری رضا سانو اے تے سمجھا عورت گھر وچ اعتکاف بہ سکتی ہے؟ عورت گھر وچ اعتکاف بہ سکتی ہے؟ میں کہا بھی گل سنو، جیڑی عورت مین بازار جا سکتی ہے، جیڑی عورت کھلے منہ تے ننگے سر تے بے پردہ اکیلی بازار شاپنگ کرن واسطے جا سکتی ہے، انہوں کیڑا ڈکا وہ گھر بھی بہ سکتی ہے؟ پر حدیث تے قرآن آندا ہے وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ، عورتاں ہومن یا مرد ہومن انہاں نو اعتکاف مسجد وچ بھبدا ہے۔ کتھے؟ وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي الْمَسَاجِدِ۔ کئی ہن بیبیاں ساڈیاں ماواں بھیڑاں گھراں میں بہ جاندیاں نے، کئی جوان بچیاں گھراں وچ بہ جاندیاں نے، جو بہندیاں پھر پتہ کادے واسطے لالچ کی ہوندا ہے، جدو اعتکاف ختم ہوندا ہے نا تو پھر آن گوان رشتہ دار، اے خالہ آ رہی ہے، پھپھو آ رہی ہے جی، اے مامی آ رہی ہے، چاچی آ رہی ہے جی، نال ایک سوٹ گفٹ ہے جی، نال ہور پیسے، اے جناب واور سوٹ ہی ہو جاندے نے تے واوا پیسے ہی جمع ہو جاندے نے، تاں کر کے گھراں وچ بیبیاں اعتکاف بہندیاں نے، حالانکہ گھراں وچ بہن دا کوئی حکم نہیں، یہ یاد رکھے جی۔ مسجد وچ مرداں واسطے حکم ہے، مرد مسجد دے اندر اعتکاف بہن، ہاں او بیبیاں جڑیاں ضعیف العمر ہو گئیاں نے ہے جی، جنہ دے جوان عورت ہے تو دا خامند اگر مسجد میں بیٹھا ہے تو وہ بھی بہ سکتی ہے۔ اے رسول اللہ دا فرمان ہے۔ اس واسطے اعتکاف دا مہینہ یہ الحمدللہ اے دن شروع ہو گئے، آج تو ہی ماشاءاللہ جنہوں نے اعتکاف بیٹھنا ہے انہوں نے بیٹھنا ہے۔ اللہ کو دعا کریے اللہ صحیح معنی دے اندر قرآن و سنت دے مطابق اعتکاف بیٹھنے دی توفیق عطا فرمائے ہے جی۔ دوستو اللہ پاک ساڈیاں تمام دیاں محنتاں قبول فرمائے۔ ایسی اج دا عنوان جہنم وچ عورتاں زیادہ کیوں؟ آئندہ جمعہ انشاءاللہ
عنوان ہوئے گا آؤ آج اللہ سے توبہ کر لے، آؤ آج اللہ سے توبہ کر لے۔ ہن اے رمضان دا تیسرا جمعہ ہے ماشاءاللہ، تو اب میں اپنے دوستاں کے گزارش کرانگا ذرا پیار تے محبت نہ اٹھو، رب دے گھر واسطے دل کھول کے تعاون فرماؤ، کیونکہ یہ مہینہ ہے رمضان دا، اور جس اندر تعاون واسطے اسی بار بار کہنے ہیں، تو میں اپنے تمام دوستاں کے کہاں گا اٹھو ماشاءاللہ، ہمت مارو، رب دے گھر واسطے بڑھ چڑھ کے تعاون فرماؤ۔